او چٹکی، رگڑ لے، رگڑ لے ملنگو، رگڑ لے۔ اللہ دیاں بندیا، کوئی پیالہ اندر سٹاں گے تے کوئی تویت دھاگے the time مڑ شروع ہون والا اے۔ اس توں پہلے پہلے پی لئیے، ایہہ نہ ہووے سانوں بھنگی پیر کوئی کہی رکھے۔ سمجھ آ گئی؟ تے تینوں پتہ اے نا، تیرا ناں اے چٹکی، تے میں آہدا ناں تیرے ناں توں رکھ لیا، چٹکی، بابا چٹکی، مطلب چٹکی چ کم کرنا۔ ایہہ تاں بابا گل کوئی نہ ہوئی۔ ناں میرا اے تے چٹکی بابا توں بنیا کھلا۔ تے میرا شاگرد نہیں توں؟ اللہ دا بندہ، میرا ملنگ نہیں بنیا؟ ٹھیک ہو گیا۔ تے فیر تے تیرے ناں دا مطلب اے چٹکی نال کم، چٹکی۔ آ وے منکے تے منکا، اودھر چٹکی تے چٹکی۔ تے چل رگڑ، تے پیالہ بنا کے دے ذرا وچ مٹھا جیہا ٹائٹ پا کے۔ آ چٹکی ملنگ، مینوں لگدا پیالہ آپ ای پی کے توں مستو ہویا پیا، مستو۔ ہیں؟ او مینوں پیالے چ پا کے دے۔ اچھا بابا جی۔ پاؤ، پاؤ، ہاں ملنگنیے۔ آ پا دتا جی بابا۔ دے، دے، دے۔ پی پیالہ تے جاؤ پیالے۔ اوہو، مٹھا گھٹ پایا ای نا؟ ہیں؟ بابا جی، آ چینی گھٹ سی۔ چل کوئی گل نہیں، کوئی گل نہیں، میں گھٹ لائی رکھنا، ہور رگڑ اینوں، ہور رگڑ۔ انج رگڑ جیویں میں رگڑنا۔ ہاں ملنگنیے۔ ہاں جی۔ سوں تے نہیں گئی ہیں؟ نہیں، نہیں، جاگدی پئی آں۔ تیرا ہن ہو گیا ٹائم۔ کاہدا؟ اس ٹائم لوک گھراں گھراں نوں آ جاندے نیں پٹھا نیرا لے کے۔ آہو۔ تے لوکاں دے گھراں جا، لڑائیاں کرا۔ سس نوں نونہہ نال، نونہہ نوں سس نال۔ اچھا۔ ہیں، انہاں نوں کہو تویت دھاگے لوو، تینوں سس پٹی کھڑی، سس نوں کہہ تیری نونہہ نہیں صحیح۔ اچھا۔ ہیں، گھراں دے وچ اجاڑے پا۔ تے تویت دھاگا کوئی لین آوے گا تے بابا چٹکی فیر چٹکی چ دیہاڑی لاوے گا۔ چلو صحیح اے۔ ہاں، تاں ای تہاڈا وی کم چلنا سی، ایندا وی تے میرا وی تے بوٹی دا وی خرچہ پورا ہونا۔ چلو صحیح ہو گیا۔ جا۔ رگڑ، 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 منٹ مار۔ 3 مہینے ہو گئے، عمرانو آیا ای نہیں اے، نہ خرچہ گھلاندا اے، نہ کچھ آہندا اے۔ میں تاں پریشان ہو کے رہ گئی۔ لگدا ایندا کچھ کرانا پینا اے۔ بابے ول جانا پینا۔ مینوں تاں پتہ وی نہیں بابے ہوری رہندے کتھے نیں۔ ایتھے ہیگے وی نہیں پنڈ وچ بابے۔ لگدا اوہ کوئی مائی بیٹھی پریشان تے اوہنوں کوئی کہانی سنانی آں جا کے۔ سلام اے۔ وعلیکم۔ کتھوں آئے جے؟ کی گل، بڑی پریشان بیٹھی دی ایں؟ میاں میرا نہیں ہیگا۔ اچھا۔ اوہ لاہور گیا ہویا اے۔ اچھا۔ نہ آندا، 3 مہینے ہو گئے نیں۔ تے کوئی دم دم کرا اوہنوں۔ بابا ای نہیں ہیگا ایتھے۔ ایتھے بابا ہیگا اک۔ اچھا۔ ہاں جی۔ اوہ ایتھے دربار اے نا، ہاں۔ اوتھے بابا چٹکی شاہ ہیگا ای۔ اچھا۔ تے اوہدے کول جا کے دم کرا۔ چل، میں تینوں لے جانی آں۔ چل لے جا۔ پیسے کنے لیندا اے؟ پیسے لے لیندا اوہ کوئی 2-3 ہزار روپیہ۔ میرے کول نہیں ہین پیسے پوسے۔ لے، فیر اوہ ایویں نہیں کم کردا۔ فیر میرے کول پیسے ای نہیں۔ بس ٹھیک اے فیر۔ نہ میرے کول پیسے ہون، نہ میں دم کراواں، نہ عمرانو ہٹ کے آوے۔ ہن کی کراں، دم وی ضروری اے۔ اُرے آ نی مائی۔ ہاں جی۔ آ کانٹے لے، میرا دم کروا۔ چل لیا دے۔ کروا میرا۔ چل ٹھیک اے، میں تیرا دم کروا دینی آں۔ میں وی آواں؟ ٹھیک اے، آئیو نال میرے۔ رگڑ، جیویں میں رگڑنا استاد ماہی تیرا، اوویں رگڑ، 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 منٹ مار، نشہ لہہ گیا اگلا۔ سلام اے بابا جی۔ او وعلیکم سلام بچیو، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ بابا جی، جیہڑا تہاڈے کول کروایا سی نا پچھلی واری دم اپنا میں۔ ہاں جی، ہاں جی، مینوں یاد اے، یاد اے، کم ہو گیا سی۔ میرا کم ہو گیا سی تے آ جیہڑی میری سہیلی اے نا، ہاں جی۔ تے نال گوانڈھی رہندی میرے۔ ہاں۔ تے ایندا وی کم کر دے، ایندا وی بندہ نہیں آندا۔ اچھا جی۔ ہاں جی۔ اوئے تے بابے چٹکی واسطے کم ای کوئی نہیں، چٹکی دا کم اے۔ ایہہ عام بابے نہیں پہنچے بابے نوں۔ تے آ لے لو تھوڑا جیہا غریبی دعوے دا۔ وکھاؤ، وکھاؤ بچہ وکھاؤ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ 1.25 لکھ، 1.25 لکھ بابیاں نوں، 1.25 لکھ بابیاں واسطے۔ تسی وی جیہڑا نا، ایہہ ایویں عقیدے رکھو گے تے بابیاں دا سرکٹ چلدا رہوے گا، بچو۔ ہاں جی، ایہناں دا کم کر دینا یاد نال۔ اچھا، تیرا بندہ لاہور گیا ہویا؟ ہاں جی بابا جی۔ بے فکر ہو جا، چھلا کٹاں گا اج رات نوں، پڑھائیاں کراں گا۔ تے تیرا بندہ اوتھے جیہڑا منٹاں وچ، سکنٹاں چ بس تے بہہ کے تے تیرے پنڈ، بے فکر ہو جا۔ ٹھیک اے۔ جا، تینوں سویرے خوشی دی خبر ملے گی۔ ٹھیک اے بابا۔ او ملنگی۔ ہاں جی استاد۔ جیہڑا میں تینوں دم سکھایا سی، یاد کیتا ای؟ بڑے دم۔ دم دوبارہ یاد، نواں سکھ لے۔ دس۔ اگر بیٹیاں، جگر بیٹیاں، مگر بیٹیاں۔ ٹھیک ہو گیا جی۔ آ بل ڈھلے چھڈ کے۔ ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ ہاں، تے دیہاڑی لگ گئی اے۔ ہاں۔ تے تیسرا حصہ تیرا ای، تے دوسرا حصہ ملنگنی دا ای، تے پہلا حصہ میرا ای۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ ہاں، ایہو جیہے بیوقوف رہ نا ساڈے پنڈ چ۔ ہاں۔ تے آپاں ملنگ بھکھے نہیں مکدے، نہ بوٹی مکدی اے۔ انشاءاللہ۔ ہاں، رگڑ، رگڑ، جیویں میں رگڑنا اوویں رگڑ۔ جھولیلال۔ بابے دے ملنگ بھائی۔ بابے دے ملنگ۔ وعلیکم السلام، آ گئی ملنگنیے؟ آ گئی، آ گئی۔ بہہ، بہہ، کر آئی مطمئن؟ آہو، کر آئی۔ میری سن لے گل۔ تے ویلا اک لیا کے نہیں دتا تینوں کم۔ آ میری سن گل۔ ہاں۔ ملنگنیے، اجے تاں وجے نوں 12۔ اچھا۔ کتھے شام سورج لہنا۔ آہو۔ اج آپاں بکرے والی دیہاڑی لانی، کوئی چنگا گھر لبھیا ای؟ او لا لینے، اک نال ای بڑا چنگا گھر اے۔ اچھا۔ ہن آپاں اوہنوں گھیرا پانا اے۔ اچھا جی۔ ہاں۔ بس ٹھیک اے، ایسے کم نوں جاری رکھ۔ ٹھیک اے۔ جیہڑا تینوں میں کانٹے دتے نیں، ہاں۔ او میرے سونے دے نیں۔ ہاں۔ توں کہیا سی میں سونے دے کانٹے بنا دوں گا۔ نہ بچہ نہ، ایہہ بابا جیہڑا چٹکی اے نا، ایہہ ناانصافی نہیں آودی ٹیم نال کردا، اپنیاں ملنگنیاں نال۔ اوہدے چ تینوں حصہ ملے گا، پر شام نوں حساب کراں گے۔ پہلے بکرے دا انتظام کر، کوئی وڈا بھارو گھیر۔ ہن میں چلی آں نال دے پنڈ۔ ہاں، جا، جا۔ منٹ بھر، منٹ بھر بہہ نا۔ رگڑ بئی توں رگڑ ملنگی، ہن رگڑ۔ جیویں میں رگڑنا اوویں رگڑ۔ ہٹ۔ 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 رگڑ، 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 اج توں صحیح نہیں رگڑ رہیا ملنگی، میں تینوں جوت پھیرنے نیں۔ استاد۔ ہاں۔ او میں اک گھر ویکھیا۔ ہاں۔ اوتھے رہندے دو جی۔ اچھا۔ جیہڑا میں اگے دسیا۔ ہاں، ہاں۔ اوہناں دی بڈھی بڑی سوہنی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے کی کرنا، آرڈر لا بابے نوں۔ جن والیاں نوں چکر پوا دو تے وڈی دیہاڑی لگے گی فیر۔ آ ملنگنیے، توں پریشان نہ ہو۔ آ جیہڑا میرا آ ملنگی اے، ایہنوں میں ایسا تیار کر کے جن بنا دیاں گا۔ ایہنوں میں پڑھنا جڑو، اگر بیٹیاں، جگر بیٹیاں، مگر بیٹیاں چھو، ایہنوں غائب کر کے تے اوہناں دے درخت دے اتے بہا دینا۔ توں ٹینشن نہ لے، ایہہ بابا کوئی عام بابا نہیں، بڑا پہنچیا بابا، ٹھیک اے؟ آ ملنگی، گل سن میری، آ تینوں لے کے جاندی نال رجو، ٹھیک اے؟ تے جا کے اوہ گھر ویکھ کے آ، درخت دے اتے توں بہہ جانا، تے جدوں اوہ آوے سوہنی مٹیار چودھرانی، اوہدے توں توں اپنا کم وکھا دینا۔ اگلی گیم میری اے، دیہاڑی وڈی لگے گی۔ ٹھیک ہو گیا۔ چلو فیر ایہنوں تیار کرو تے میں ایہنوں گھر وکھا دینی آں اوہ والا۔ او ملنگی۔ ہاں جی۔ اوہناں دے درخت دے اتے سایہ بن کے چمبڑ جا۔ جدوں اوہ مٹیار آوے تھلے برتن کنجن، ہاں جی۔ تیرا کم اے ڈرانا، اینا ڈرانا، اینا ڈرانا کہ اوہ بابے دے کول بھجدے آون تے فیر بابے دیاں لگن گیاں وڈیاں دیہاڑیاں۔ تے آپاں جنتر منتر کر کے تے وڈیاں دیہاڑیاں لا کے، بوجھے بھر کے تے میلہ وجا کے ویکھنا محمد پناہ دا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ ایدھر آ، تینوں تیار کراں۔ بسم اللہ، بسم اللہ، ہیں؟ ایہہ جیہڑا کم اے نا، ایہہ عام بندے دا کم نہیں، ایہہ تیری ذمہ داری تاں دے رہیا، توں صحیح لگنا باندر دے منہ والیا۔ ہاں، واہ، واہ، پورا ڈرانا ای، انج ڈرانا ای، اوہ بھانڈے وی دھون دی چھڈ کے تے بابے کول آ جاوے۔ چل۔ چلو جی، چل ملنگیاں نوں لے کے چل۔ ہاں جی، کیویں آئے ہو؟ 6 مہینے ہو گئے چودھری صاحب، تیرے کول پیسے نہیں لئے۔ ہاں۔ سانوں پیسے چاہیدے نیں، اساں شادی جانا دوواں جیاں۔ او شادی تے جانا تسیں۔ ہاں جی۔ پیسے شہر جاندا پیاں میں، بینک چ لے آؤنا پیسے، نہیں میرے کول، نہیں میری جیب وچ۔ ٹھیک۔ تے شامیں لے لوائے۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے جی۔ تے ہن تسیں کم شم کرو۔ اچھا جی۔ تے میں کھاد وی لونی اے۔ ہاں جی۔ 100 بوری۔ ٹھیک اے سر۔ تے نالے جناب میں پیسے وی لئی آؤساں۔ چلو ٹھیک اے چودھری صاحب۔ ٹھیک اے نا؟ ٹھیک۔ چل آ چلیے۔ ٹھیک اے چودھری صاحب، آ جا۔ آ جا۔ چنگا، مڑ میں جانا۔ آ کھڈا صاف کر تے باہنا بوہنا ہوندا، بھانڈے بھونڈے دھونے ہوندے نیں۔ چل ٹھیک اے، میں صاف کرنی۔ او بیٹھی ہوں، ٹھیک اے، تے میرا کم ختم ای، ہن توں اتوں چڑھ کے تے ڈرانا ای، ٹھیک اے؟ میں چلی آں۔ کم ہو گیا ختم۔ ہن آپے ای بابے کول حاضر ہو جاوے گی۔ ہاں۔ او پینو، او پینو، پینو۔ ہاں شکوریا۔ کی ہویا، ایتھے بیٹھی ایں؟ ایتھے کی جن آیا سی، اوہنے مینوں کتھے جن؟ ایتھے، ایتھے شے ای کائنی اے۔ ایتھے کی جن آیا سی، اوہنے مینوں بڑا ڈرایا۔ ایتھے کجھ وی کوئی نئیں، ایویں تیرا وہم اے۔ کوئی شے وی نئیں ایتھے۔ اے شکوریا، ایتھے جن آیا سی۔ کوئی نئیں۔ مینوں ڈرایا سی، جن آیا سی۔ ارے مینوں جن ہیگے نیں، مینوں کتے لے کے چل۔ آ جا، تینوں لے چلنا میں۔ آ جا۔ ارے جن ہیگے سی، جن ہیگے سی۔ آ جا اوتھے۔ شکوریا، جن ہیگا سی۔ کجھ نئیں ہوندا، کجھ نئیں، توں بہہ، چودھری آ جاندا۔ آپاں ہن چلنے آں پیر کسے چنگے کول۔ بہہ جا۔ او شکوریا، کی حال اے؟ ٹھیک اے چودھری صاحب۔ جی خیر اے، کی حال اے پائی کھلوتے؟ او ایتھے پینو بیٹھی تے کوئی جن جن دا رولا گھتی کھلوتی اے، پئی آہندی جن ایتھے کوئی اے۔ جن اے؟ ہاں جی۔ جن کتھوں آیا؟ آ اس اپنے سینے دے۔ درخت دے اُتے آیا سی۔ 20 سال توں اسی رہن لگے آں، اج تک جن شن کوئی شے کوئی نئیں۔ کجھ نئیں ہوندا۔ چودھری صاحب، ایتھے چٹکی بابا آیا ہویا اے، اوہدے کول چل کے آپاں دم درود کرا لینے آں جی۔ اچھا؟ ہاں جی۔ ایتھے بابا آیا ہویا اے؟ ہاں جی۔ اوہ صحیح دم کردا اے؟ ہاں جی۔ تے چل آؤ، آپاں چل دم کرا لینے آں۔ لے چل اینوں شکوریا۔ چلو جی۔ آ جاؤ، آپاں بابے کول چلنے آں۔ ایہہ کیہڑی گل اے؟ چلو۔ لے وی چٹکی بابا، خارش ہو رہی۔ چٹکی بابا۔ ہاں جی، وعلیکم السلام، آ گئے او؟ آ گیا، اوہنوں گھر وہا آئی آں۔ اچھا۔ تے اوہ آندے ہون گے کتے لے کے۔ میں تیرے کہن دا مقصد ہن تک جیہڑا ڈرائیوے ڈرووے اوہنے پا چھڈے ہونے نیں۔ تے ہور؟ بہت تیز اے اوہ جیہڑا میرا ہیگا نا ملنگی۔ تیرے کہن دا مقصد ایہہ اے ملنگنیے کہ اوہنے ڈرا ڈرو دتا ہونا اے۔ اس ٹائم اوہنے ڈرا ڈرو دتا ہونا، لے کے آندے ای ہون گے۔ ہاں، میری ایہہ سجی تلی دے وچ تے کھبی وچ دوواں چ خارشاں ہو رہیاں نیں۔ ہاں، آندے ای ہون گے۔ پیسے دوتڑ آ رہے نیں۔ آندے ای ہون گے۔ واہ، واہ، واہ جی واہ، کیا بات اے، کیا تہاڈی فنکاریاں نیں۔ ملنگنیے، کوئی بکرے دا وی سین بنا۔ او وے آ گئے، آ گئے۔ بابا جی، سلام ہووے۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ ہاں جی، ساڈی چھوہر نوں اوتھے جن پیا جی۔ اچھا۔ جن نظر آیا سی تے ڈرا دتا سی تے بے ہوش ہو گئی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پیسے جنے مرضی لینے، ساڈی چھوہری ٹھیک ہووے۔ جن پے گئے، تہاڈے کہن دا مقصد اے؟ ہاں جی، ہاں جی، جن پے گئے۔ او بابے دا تے پٹھے ہتھ دا ایہہ کم اے، ہنے آپاں جنتر منتر کر دینا سارا کم، ویکھ تاں سہی بھئی۔ او چودھری صاحب، ایہہ بابے the face اے، ایہہ کوئی ایویں دم درود نئیں ہوندا۔ پورے 10,000 روپیہ لینا، جن تاں نکلے گا۔ او بابا جی، توں 10,000 لے لویں، لیکن ٹھیک کر۔ ایہہ میرے مزارعے نیں تے نوکر اے تے اوہدی بیوی اے، تے نوکر وی اپنی اولاد ورگے ہوندے نیں۔ 10,000 والی کیہڑی گل اے؟ آ پھڑو۔ ہاں جی چودھری صاحب، ایہہ بابا کوئی معمولی بابا نئیں اے، ایہہ بڑا پہنچیا بابا۔ بے فکر ہو جاؤ، کڑی تہاڈی 10 منٹ چ ٹھیک ہو جائے گی۔ ویکھ کے نا صحیح کر۔ آہ نوٹ آ گیا نا؟ ہاں۔ ایہہ آ گیا۔ تے آ ہنے ویکھ۔ کڑیے ایدھر کر سر۔ اگر بیٹیاں، جگر بیٹیاں، مگر بیٹیاں۔ لے جاؤ اینوں، 2 گھنٹے جا کے سوا دیو، کڑی تہاڈی ٹھیک ہو جائے گی شام تک۔ آ جاؤ وچ۔ ہاں، ایہہ پہنچے بابے۔ مہربانی، مہربانی بابا جی۔ ویکھ دیہاڑی لگی ملنگنیے، توں تے سونے دے کانٹے لیاندے نیں، ایدھروں 5-5 ہزار دے نوٹ۔ ویکھ کہیں ایہہ نہ سمجھ کہ نری تیری کارا مار اے۔ آ 10,000 اے تے اوہ سونے دے نیں۔ آئیے شام نوں بکرا اک آنا تے شامی آپاں حصے کرنے نیں۔ چپ رکھ۔ ہن تاں کم ہو گیا سی، بھکھ لگی کھلی اے۔ شے لبھی کنے بوجھے چ اک وسلا، اوہ کھا لینا تے مڑ جانا اے۔ ایہہ وی کالا بابا تے چھلڑ دیندا کوئی نئیں۔ زیادہ بابے کول کوئی چھلڑ لیندا تے دیہاڑی چنگی لگ گئی ہونی۔ چلو، اوتھے بابے سمن نئیں دینا، ایتھے 2 منٹ سکون اے، سیں جانا، چل۔ وے شکورے۔ ہاں جی۔ ایہہ تاں اوہی جن جیہنے مینوں ڈرایا سی۔ چودھری صاحب، ایہہ جن اے، ایہنے مینوں ڈرایا سی۔ ایہہ تے ایس درخت دے اُتے چڑھ کے ایہنے مینوں ڈرایا سی۔ اوئے۔ ہیلو، اٹھ۔ اٹھ۔ اوئے، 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 بس۔ صحیح صحیح دس، کیہڑا جن ایں توں؟ میں کوئی جن شن نئیں آں۔ اچھا؟ ہاں۔ جدوں سوٹی، ایتھے بہہ، تھلے بہہ۔ صحیح سی جدوں دس، کی کم پا رہے ہو تسی؟ اسی کم کوئی نہیں پا رہے، بھکھ مردے نکلنے آں گھروں۔ ہاں۔ جتھے جھاڑی ویکھی، اوتھے پلی وچھا لئی۔ اچھا۔ تے ساڈا کم ہے، ہاں، جن بن کے اگلے نوں ڈرانا، اچھا، تے پیسے لینے۔ اوندا کم ہووے یا نہ ہووے، اسی آودا کم پانا ہوندا ہے۔ ایدلے نوں ایدوں ٹکور لیا، ایدلے نوں ایدوں ٹکور لیا۔ ایہہ ساڈا مشن ہے۔ تہاڈا مشن ہن ناکام ہو گیا۔ اینوں لے چلو تے ایہہ بابے نوں لے کے آ تے اینوں وی لے کے آ۔ چلو۔ انہاں نوں لتر پھیراں گے۔ جا توں بابے نوں سد کے لے آ۔ ٹھیک ہے چودھری صاحب۔ اسی ایتھے کھڑے آں، بابے نوں سد کے لے آ۔ او ملنگنیے۔ بابا جی۔ جی، جی۔ چودھری صاحب ڈیرے تے بلا رہے نیں، کوئی ڈیرے آ جن کڈھانے نیں۔ اچھا۔ ایندا مطلب ایہہ ہے کہ چودھری صاحب کہندے نیں کہ جیہڑے اوتھے جن ہیگے نیں، اوہ کڈھانے نیں۔ ہاں۔ پڑھائی کرانی ہے؟ بالکل پڑھائی کرانی ہے۔ دیہاڑی وڈی لینی میں۔ میں نا وڈی دیہاڑی سی، اگے 10,000 دے گیا تینوں۔ پکی گل ہے؟ پکی، پکی۔ چلو جی، چلو ملنگنی، چل۔ آ جاؤ، آ جاؤ۔ چل۔ ایندے چ کیہڑی گل ہے؟ اٹھی وو، اٹھی وو۔ دیہاڑی واسطے تے اللہ دے بندو آپاں کوہ قاف چلے جاواں گے۔ میں نا توں اگاں تے ٹرسیں۔ میں نا، آ بابیاں دی جتی کر ملنگنیے نیڑے۔ ہلو، ہلو۔ منٹ مار ایتھے۔ ایہہ وے بابے گئے ہنے۔ چل، چل، چل۔ ہنے بابا۔ جا کے تے آپاں دیہاڑی لا کے آئے۔ آ جا۔ چلو۔ ہاں جی۔ ہاں جی چودھری صاحب، آ گئے آں۔ آ گئے نیں پیر۔ آ گئے ہو؟ واہ جی واہ۔ بابے نوں من گئے ہو نا؟ اج گھر پڑھائی کروان واسطے تسی بلا لیا، ہیں؟ ہاں جی، اج تہاڈی فل پڑھائی ہوسی۔ ایہہ بہت پہنچے بابے نوں۔ آ ویکھ پڑھائی۔ ہیں؟ اینوں ٹھگیاں نیں ایہنے سارا۔ توں کدے پھڑیجا بیٹھا ہیں؟ سارا کجھ دس دتا۔ او ملنگی۔ جی سر۔ نک لوا دتا ای نا اپنے استاد شوقی دا۔ آ تسبیح نہ کرو۔ او بابا، روزی روٹی چلی کھڑی سی چودھری صاحب۔ آ چوڑا وی لا۔ آ وی لانا جی؟ ہاں جی، لا، لا، منٹ لا۔ آ چودھری صاحب، بابا روزی روٹی چلی کھڑی سی، معافی دے دو۔ توں لا کے جلدی کر۔ آ لو جی لو۔ اوئے ہوئے، جا۔ کم نپیا اینے۔ جا شاگردو، آ کے استاد نوں بے عزتی کرائی۔ واہ روزی چلی کھڑی سی تے کم خراب کرتا جے۔ ہاں؟ دسو ہن تہانوں تھانے دئیے یا ایتھے ہی کوئی سزا دیواں؟ آ نہیں چودھری صاحب، مہربانی کرو، جاندی کرو، اسی پنڈ پُنڈ چھڈ جانے آں، ساڈا واہ واہ بالاں دا روزک چلیا کھڑا سی۔ جان نہیں دینا۔ ہاں۔ ایتھے 10 سال میریاں مجھاں چراؤ۔ آ مجھاں؟ ہاں جی، انہاں تے مال ڈنگر کرو تے توں گھر دی نوکری کرسیں، گھر دی نوکرانی بن کے رہسیں۔ اوہو، پھسا دتا ای نا لالچ نے۔ لے لے حصے۔ اینوں لے جا مال مانے تے گھر تے چھڈ کے آ۔ او بوجھے دے وچ ہی سونا سی تے اوندے وچ ہی دیہاڑی سی، او وی انہاں لے لئی ہے۔ چلو، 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 انہاں لے جا۔ چلو، ایندا میں علاج کر لینا۔ ہاں جی چودھری صاحب، ایندا ہن کی کرنا؟ ایندا علاج، اینوں کھڈے ڈھکنا۔ اچھا۔ ہاں جی، لے جا اینوں۔ چلو، کھڈے ڈھک۔ کوئی غلطی نہیں کردے۔ کوئی غلطی نہیں کردے۔ چھڈ، لے جا اینوں، ڈھک کھڈے۔ کوئی غلطی نہیں کردے۔ کوئی معافی نہیں ملدی، کوئی معافی نہیں ملدی۔ چلو، چلو، لے جا اینوں۔ ڈھک کھڈے۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔